پاک نے فرمایا رضی اللہ عنہم فرضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دی جماعت، میرے نبی دا کلمہ پڑھنے والے صحابہ ہون یا اہل بیت ہون، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی، اے اللہ تے راضی۔ رب دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے فرمایا سابقون ہون، اولون ہون، مہاجرین ہون، انصار ہون، پہلوں آن والے بعد وچ آن والے، نبی پاک دا ساتھ دین والے، کلمہ پڑھن والے صحابہ اکرام ہون، اہل بیت ہون، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا تے راضی، اے اللہ تے راضی۔ سننا تے آنال صحابہ اور اہل بیت دا دوسرا وصف اور دوسرا۔ اعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ
صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، امت محمدیہ دے خصائص دے اندر ایک یہ بھی بات شامل ہے، اس امت دی یہ صفت ہے کہ اللہ پاک نے اس امت نو امت وسط بنایا ہے، اعتدال والی امت۔ اللہ پاک نے وسطیت اور اعتدال دی راہ تے اس امت نو قائم رکھیا ہے۔ وسطیت اور اعتدال یہ ہر امور دے اندر ہے، چاہے انہاں دا تعلق عقیدے نال ہوئے یا ان امور دا تعلق احکام نال ہوئے۔ اے امت اعتدال دی راہ تے کھڑی ہے۔ جس طرح پہلیاں قوماں دے اندر افراط و تفرید سی، یہودی جنہ دے بارے قرآن پاک اندر ذکر ہے کہ او افراط دی انتہا نو پہنچ چکے سن۔ اس تو بڑی انتہا کی ہوئے گی کہ اللہ پاک دے انبیاء دی تکذیب کرتے رہے۔ اس تو آگے دی بات وَيَقْتُلُونَ الْأَنْبِيَاءَ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ حق، اللہ پاک دے نبیاں نو قتل کرتے رہے۔ افراط دی انتہا ہے۔ دوسرا گروہ عیسائیاں دا، او تفرید دی انتہا نو پہنچ گئے۔ انہاں نبیاں نال محبت کیتی لیکن محبت دے اندر غلو کیتا۔ انہاں حضرت عیسیٰ علیہ السلام نال پیار کیتا، محبت کیتی، تے محبت دی انتہا اینی ہے، غلو اینا ہے کہ انہوں نے عیسیٰ علیہ السلام نو رابی بنا دیتا۔ لیکن امت محمدیہ یہ دو انتہاواں دے درمیان ہے، دو انتہاواں دے درمیان۔ اس امت دے اندر بھی کئی کلمہ پڑھنے والے گروہ افراط و تفرید دا شکار ہو گئے اور الہاد دی راہ تے پہنچ گئے، کئی ضلالت اور گمراہی اندر مبتلا ہو گئے۔ کلمہ پڑھنے والے بھی جدو افراط و تفرید دا شکار ہوئے تے صراط مستقیم تو دور نکل گئے۔ مثلا نواسب اور خوارج ظاہری طور تے کلمہ پڑھتے ہیں کہ اسی مسلمان ہاں، لیکن انہاں دے دلاں دے اندر اہل بیت اور آل رسول دی نفرت ہے۔ ناصبی اور خارجی لوگ اگرچہ کلمہ پڑھنے والے نے لیکن انہاں دے دلاں دے اندر اہل بیت اور آل رسول دی نفرت ہے۔ انہاں دے مقابلے دے اندر ایک گروہ رافضی، روافض، وہ بھی افراط و تفرید دا شکار ہو گئے۔ انہوں نے اہل بیت دی محبت دا دعویٰ کیتا تے غلو دا شکار ہو گئے۔ انہوں نے اہل بیت دیاں شخصیات نو مشکل کشا کیا، حاجت روا کیا، یعنی کہ اللہ دے نال ملا دیتا۔ ان نواسب اور خوارج اور روافض اپنی جو انہاں دی روش ہے اور جو انہاں دے عقائد نے اے یہود و نصارہ دے مشابہ ہو گئے، لیکن اہل اسلام دو انتہاواں دے درمیان نے، نہ نفرت دے قائل نے اور نہ یہ محبت دے اندر غلو دے قائل نے۔ اور
غلو کرن تو دین دے معاملے دے اندر اللہ پاک نے آپ خود منع کیتا. کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا قل یا اہل الکتاب لا تغلو فی دینکم غیر الحق ولا تتبعوا اہواء قوم قد ضلوا من قبل واضلوا کثیرا وضلوا عن سواء السبیل. اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی کہہ دیو یا اہل الکتاب لا تغلو فی دینکم، دین دے معاملے دے اندر غلو نہیں کرنا بلکہ دین دے معاملے دے اندر اعتدال دی راہ اختیار کرنی ہے. سننا دھیان نال اللہ پاک دے قرآن دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایاکم والغلو. نبی پاک نے فرمایا ایاکم والغلو فإنما ہلک من قبلکم فی الغلو فإنما ہلک من قبلکم بالغلو فی الدین. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو دین دے معاملے دے اندر غلو کرن تو بچ جاؤ، افراط و تفریط تو بچ جاؤ، نشیب و فراز تو بچ جاؤ. نبی پاک نے فرمایا اے میری قوم اے میری امت سن لو، تواڈے تو پہلو جنہیں دین دے معاملے دے اندر غلو اختیار کیتا افراط و تفریط دا شکار ہو گیا. نبی پاک نے فرمایا او گمراہ ہو گیا، او گمراہ ہو گیا. ہائے میرے اللہ، اللہ پاک نے اور نبی پاک نے غلو تو منع کیتا ہے اور اس امت دی صفت کی بیان کیتی ہے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ. اللہ پاک نے فرمایا اے جڑی امت اہل اسلام اے دو انتہاواں دے درمیان وسطیت والی امت، معتدل امت. سننا دھیان نال نہ ساڈا عقیدہ اللہ دے فضل و کرم دے نال ناسبیاں والا ہے اور نہ ساڈا عقیدہ رافضیاں والا ہے. ناسبیاں نے اہل بیت دی توہین کیتی، آل رسول دی توہین کیتی اور رافضیاں نے اہل بیت دی محبت دا دعویٰ کر کے جلیل القدر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دی توہین کیتی اور انہاں دی شان دے اندر تنقید کیتی. سن لو دھیان نال اسی اہل السنہ والجماع اہل سنت دے تمام مکاتب فکر، اہل سنت بریلوی ہون، اہل سنت دیوبندی ہون، اہل سنت اہل الحدیث ہون، اہل السنہ دے تمام مکاتب فکر راہ اعتدال تے کھڑے نے. اللہ دے فضل و کرم دے نال اسی صحابہ کرام نال بھی محبت کرنے ہاں اور بولو اہل بیت نال بھی ساڈا اہل بیت نال بھی پیار ہے اور صحابہ کرام نال بھی پیار ہے. کیوں نہ پیار ہوئے؟ کیونکہ اللہ پاک نے اور اللہ پاک دے نبی نے اہل بیت دی شان بھی بیان کیتی ہے تے صحابہ کرام دی شان بھی. صحابہ کرام اور اہل بیت قرآنی شخصیات نے، میں پہلوں میں ذکر کر چکے ہیں، تاریخی شخصیات نہیں، قرآنی شخصیات نے. کوئی ناسبی اور کوئی رافضی تواڈے سامنے صحابہ یا اہل بیت دے بارے انہاں دی شان دے اندر گستاخی دی کوشش کرے اور حوالہ تاریخ دیاں کتاباں دا دوے، انکار کر دیو کو میں تاریخ دے کالے صفحے نہیں مندا، میں تاریخ دا انکار کرنا وا، میں مننا وا تے رب دے قرآن نو مننا اور نبی پاک دے فرمان نو مننا. اے ساڈا عقیدہ ہے. اللہ پاک نے اور نبی پاک نے
ਜਿਵੇਂ ਸਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕੀਤੀ ਉਵੇਂ ਆਲੇ ਬੈਤ ਦੀ, ਔਰ ਜਿਵੇਂ ਆਲੇ ਬੈਤ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕੀਤੀ ਉਵੇਂ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੀ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਤੇ ਆਲੇ ਬੈਤ ਦੇ ਕੁਝ ਮੁਸ਼ਤਰਕਾ ਉਸਾਫ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਆ। ਸੁਨਨਾ ਤੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਤੇ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ, ਤੇ ਬੋਲੋ ਆਲੇ ਬੈਤ ਤੇ ਵੀ, صحابہ تے بھی راضی ہے، اہل بیت تے بھی راضی ہے۔ کتھے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم فرضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دی جماعت، میرے نبی دا کلمہ پڑھنے والے صحابہ ہون یا اہل بیت ہون، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی، اے اللہ تے راضی۔ رب دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے فرمایا سابقون ہون، اولون ہون، مہاجرین ہون، انصار ہون، پہلو آن والے بعد وچ آن والے، نبی پاک دا ساتھ دین والے، کلمہ پڑھن والے صحابہ اکرام ہون، اہل بیت ہون، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا تے راضی، اے اللہ تے راضی۔ سننا تے انل صحابہ اور اہل بیت دا دوسرا وصف اور دوسری صفت اللہ پاک دے قرآن دے مطابق صحابہ کرام تے اہل بیت پاویں درجات دے اندر تفاوت بھی ہووے، فرق بھی ہووے، پھر بھی صحابہ اور اہل بیت سارے جنتی نے۔ درجات دے اندر پاویں فرق بھی ہووے۔ ہن ویکھو نا، ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھتا ہے، مرید بنتا ہے، مسلمان بنتا ہے، صحابی بنتا ہے، یہ صرف صحابی ہے۔ ایک نبی پاک دا کلمہ پڑھنے والا صحابی بنتا ہے، وہ صحابی بھی ہے نالے نبی پاک دا رشتے دار بھی ہے۔ نمبر ود جاندے نے نا، پوائنٹ ود جاندے نے نا۔ ہاں اس واسطے بعض صرف صحابہ نے اور بعض صحابہ ہون دے نال نال نبی پاک دے رشتے دار بھی نے، نمبر ود جاندے نے۔ درجات دے اندر فرق آ جاندہ ہے، پاویں درجات دے اندر فرق بھی ہووے، پھر بھی صحابہ تے اہل بیت درجات دے فرق دے باوجود سارے، بولو سارے، بولو سارے۔ کتھے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنكُم مَّنْ أَنفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ أَعْظَمُ دَرَجَةً مِّنَ الَّذِينَ انفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير۔
اللہ پاک نے فرمایا کئی پہلوں آن والے, کوئی بعد وچ آن والے, کوئی سابقون تے اولون, کئی نال ہجرت بھی کرن والے تے کئی انصار تے کئی فتح مکہ تو پہلوں آن والے, کئی فتح مکہ تو بعد آن والے, کئی جنگاں دے اندر بھی شریک ہون والے, کئی صرف صحابی تے کئی نال نبی پاک دے رشتہ دار بھی. اللہ پاک نے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. ترجمہ کرا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. یہ ترجمہ پتا کی بنتا ہے؟ ہر صحابی نبی, ہر صحابی نبی. کرو نا ترجمہ, تانوں نہیں ترجمہ ہوندا؟ ہر صحابی نبی. ذرا سارے کو ایمان دی طاقت نال, ہر صحابی نبی, ہر صحابی نبی, ہر صحابی نبی جنتی جنتی. وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اللہ پاک نے فرمایا اے سارے جنتی نے. سننا تیانل صحابہ اور اہل بیت دی تیسری صفت, اہل بیت نو بھی اللہ نے چنے آئے, اللہ نے منتخب کیتا ہے, تے صحابہ کرام نو بھی کتے لکھے آئے. سنذرا تیانل صحیح مسلم شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اصطفیٰ, ان اللہ اصطفیٰ کنانتا من ولد اسماعیل واصطفیٰ من کنانتا قریشن واصطفیٰ من قریشن واصطفیٰ من قریشن ہاشم واصطفانی من بنی ہاشم. اللہ پاک دے نبی کہہ رہے نے اللہ پاک نے حضرت اسماعیل دی اولاد دے وچوں بنو کنانہ نو چنے آئے, منتخب کیتا ہے, پسند کیتا ہے, تے بنو کنانہ دے وچوں قریش نو چنے آئے, قریش دے وچوں بنو ہاشم نو چنے آئے. نبی پاک نے فرمایا پھر بنو ہاشم دے وچوں اللہ نے منو تے میرے اہل بیت میرے خاندان نو چنے آئے. سننا تیانل نبی پاک دے کرانے نو, آپ دی آل اور آپ دے اہل بیت نو اللہ پاک نے چنے آئے, منتخب کیتا ہے, پسند کیتا ہے, تے صحابہ کرام نو کنے منتخب کیتا ہے. ہن دوسری حدیث سنو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اختارنی, ان اللہ اختارنی واختار علی اصحابا منہم وزراء و ازہارا و انصارا من صب علیہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. نبی پاک نے فرمایا اللہ پاک نے مینوں ساری کائنات وچوں چنے آئے, مینوں نبوت عطا کیتی ہے, رسالت عطا کیتی ہے. ان اللہ اختارنی, اللہ پاک نے مینوں منتخب کیتا ہے نبوت اور رسالت واسطے. پھر اللہ پاک نے میرے واسطے کچھ افراد نو چنے آئے جنہاں نو میری جماعت بنایا ہے, میرے اصحاب بنایا ہے. فجعل منہم وزران و انصارن و اصحارن. نبی پاک نے فرمایا جڑے اللہ پاک نے میرے یار تے اصحاب چنے نے انہاں وچوں کئیاں نو میرا وزیر بنایا ہے, کئیاں نو میرا حمایتی تے مددگار بنایا ہے, تے کئیاں نو میرا رشتہ دار سسرالی رشتہ دار بنایا ہے. نبی پاک نے فرمایا اے جڑے میرے وزیر, جڑے میرے انصار, جڑے میرے اصحاب, جڑے میرے اصحار, میرے سسرالی رشتہ دار, میرے خونی رشتہ دار, میرے نسبی رشتہ دار, نبی پاک نے فرمایا من صب علیہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین.
نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرے نسبی رشتے داراں میرے اصحاب نو میرے انصار نو برا کہندا ہے او دے اتے اللہ دی لعنت ہے، فرشتیاں دی، سارے جہان دی۔ اے بہت بڑی تنبیہ ہے انہاں روافض واسطے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نسبی رشتے داراں نو برا بلا کہندے نے۔ آپ دے نسبی رشتے دار کون نے؟ نبی پاک دا دماد ابو العاص آپ دا نسبی رشتے دار ہے۔ نبی پاک دا دورہ دماد حضرت عثمان آپ دا نسبی رشتے دار ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نسبی رشتے دار حضرت ابو بکر صدیق آپ دے نسبی رشتے دار نے۔ حضرت عمر فاروق آپ دے نسبی رشتے دار نے۔ حضرت ابو سفیان آپ دے نسبی رشتے دار نے۔ حضرت امیر معاویہ آپ دے نسبی رشتے دار نے۔ سن لو دھیان نال جو نبی پاک دے دماد نو یا نبی پاک دے سسرال نو نبی پاک دے اصحار نو برا بلا کہندا ہے، نبی پاک نے اللہ دی، فرشتیاں دی اور ساری کائنات دی او دے تے لعنت پائی ہے۔ اسی تے دعا کر سکنے ہیں اللہ ایہو جے گستاخاں نو ہدایت عطا فرما، ایہو جے گستاخاں نو ہاں اسی بیان کر سکنے ہیں، اسی دعا کر سکنے ہیں۔ اس تو علاوہ اسی کہڑا حکمران ہاں، ساڈے کو کہڑا کوئی اختیار ہے؟ اسی دس سکنے ہیں بھی آ گناہ ہے، آ غلط ہے، اور جڑا غلطی کردا ہے او دی ہدایت دی دعا کر سکنے ہیں۔ ایک بندہ نا امام شافعی رحمت اللہ علیہ کو آیا، کہنے لگا امام صاحب ایک بندہ نماز نہیں پڑھدا تو مینوں کی کرنا چاہیے او دے بارے؟ فرمایا انہوں کیا کر پئی نماز پڑھ؟ کہندا نہیں امام صاحب بڑا کیا ہے لیکن وہ پھر بھی نہیں پڑھدا۔ فرمایا باؤں پھڑ کے لے جایا کر۔ کہندا بڑا زور لایا ہے پھر بھی نہیں پڑھدا۔ فرمایا تو کہہ ہی سکنا تو قاضی ہے میں تینوں کہاں دھون لا دے، تیرا کام صرف کہنا ہے، کہندا رہا کر، کدی تے پڑھے گا، نام ہی پڑھے گا تے تیرا فرض ادا ہو گیا ہے، تو امر بالمعروف کر دیتا ہے، تو دے تک دعوت پہنچا دیتی، تیرا فریضہ ادا ہو گیا ہے۔ اس واسطے اسی کو حاکم نہیں، اسی دعا کر سکنے ہیں اللہ ایسے رافضیاں نو، ناسبیاں نو، خارجیاں نو جو صحابہ اور اہل بیت دیاں گستاخیاں کرتے رہے، اللہ ہدایت نصیب فرما۔ کنیاں صفتاں ہو گئیاں؟ 3۔ اللہ پاک صحابہ اور اہل بیت تے راضی ہے، صحابہ اور اہل بیت سارے دے سارے جنتی نے۔ تیسرے نمبر تے صحابہ کرام نو بھی اللہ نے منتخب کیتا ہے اور اہل بیت نو بھی اللہ نے منتخب کیتا ہے۔ چوتھے نمبر تے چوتھی صفت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دی محبت دا، پیار دا، انہاں دی گستاخی تو بچن دا حکم دیتا ہے۔ اسی طرح صحابہ کرام نال محبت پیار دا اور صحابہ کرام دی گستاخی تو بچن دا حکم دیتا ہے۔ سننا دھیان نال اہل بیت دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایوہ الناس انما انا بشر یوشکو ان یاتی رسول ربی فاجیبو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کائنات دے لوگوں میں بھی ایک انسان ہاں، میری بھی زندگی متعین ہے، پتہ نہیں کدوں میرے کول اللہ
اللہ پاک دی طرفوں امر آ جائے, اللہ دا فرشتہ پیغام لے کے آ جائے تے میں دنیا چھڑ کے اپنے اللہ کول چلا جاواں. ایک کائنات دے لوگوں میں تانوں وصیت کرنا کہ میرے تو بعد اللہ پاک دی کتاب قرآن پاک دا خیال رکھنا جے, عمل کرنا جے, پڑھنا جے. یہ ہدایت دی کتاب ہے. تے دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا او ذکرکم اللہ فی اہل بیتی, او ذکرکم اللہ فی اہل بیتی, او ذکرکم اللہ فی اہل بیتی. نبی پاک نے فرمایا میرے اہل بیت دے معاملے وچ اللہ کولوں ڈردے رہو, میرے اہل بیت دا خیال رکھیو, میرے اہل بیت نال محبت کریو. سننا تے نال اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے بارے فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم غرضا من بعدی. نبی پاک نے فرمایا اے کائنات دے لوگوں میں تانوں اللہ دا واسطہ دے کے کہنا میرے صحابہ دے معاملے وچ بھی اللہ کولوں ڈردے رہو. میرے جان تو بعد میرے صحابہ کرام نو اپنے سب و شتم دا اور اپنے گالی گلوچ دا اور اپنی تنقید دا نشانہ نہ بنایو. ہائے میرے اللہ, لا تتخذوہم غرضا من بعدی. نبی پاک نے فرمایا لا تسبوا اصحابی, میرے صحابہ نو برا نہ آکھیو, اللہ کولوں ڈردے رہو. اکرموا اصحابی, نبی پاک نے فرمایا میرے جان تو بعد میرے صحابہ کرام دی عزت کردے رہو. جویں آپ نے اہل بیت دے فضائل بیان کیتے نے, اسی طرح آپ نے صحابہ کرام دے بھی فضائل بیان کیتے نے. اس واسطے اسی دو انتہاواں دے درمیان نہ ساڈے دلاں دے اندر صحابہ دی نفرت ہے اور نہ ہی بولو اہل بیت دی. اسی صحابہ نال بھی پیار کرنے اور اہل بیت نال بھی. میں قربان جاواں سننا تے نال پنجویں نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس طرح ہدایت واسطے, پیروی واسطے, اتباع واسطے اپنے جان تو بعد صحابہ کرام دا نام لے آئے, اسی طرح اہل بیت دا بھی نام لے آئے. سننا تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انی تارکن فیکم الثقلین, کائنات دے لوگوں میں اپنے تو بعد تہاڈے اندر دو بڑیاں بھاری چیزاں چھوڑ کے جا رہے ہیں, دو بڑیاں اہم چیزاں چھوڑ کے جا رہے ہیں. نبی پاک نے فرمایا اگر انہاں دوواں دے نال چمٹے رہو گے, وابستہ رہو گے, اگر اپنا تعلق انہاں دے نال رکھو گے, لن تضلوا من بعدی, تسی میرے تو بعد کدی گمراہ نہیں ہو سکو گے. نبی پاک نے فرمایا دو چیزاں کیڑیاں نے, اولہما کتاب اللہ. نبی پاک نے فرمایا پہلے نمبر تے اللہ دی کتاب قرآن ہے, تے دوسرے نمبر تے فرمایا وا اطراتو اہل بیتی, وا اطراتی اہل بیتی. نبی پاک نے فرمایا انہاں دوواں نال وابستہ رہو, کدی گمراہ نہیں ہوو گے. ایک اللہ دا قرآن ہے اور دوسرے میرے اہل بیت نے. اللہ پاک دے قرآن نال محبت کریو, قرآن دی گل منیو, گمراہ نہیں ہوو گے. تے میرے اہل بیت نال پیار کریو, اہل بیت دے احکام
کرام تے فرمودات منیو گمراہ نہیں ہوو گے. سننا تے آمدل اے تے آپ نے اہل بیت دی شان بیان کیتی ہے. اسی طرح آپ نے صحابہ دی شان بھی بیان کیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علیکم بسنتی، میری سنت نو لازم پکڑیو، میری سنت تے عمل کریو. میرا طریقہ تواڈے واسطے حجت ہے، میرا طریقہ تواڈے واسطے قابل عمل ہے. علیکم بسنتی، میری سنت تے میرا طریقہ اونوں اختیار کریو. وسنت الخلفاء الراشدین المہدیین. نبی پاک نے فرمایا خلفاء راشدین دی سنت بھی اختیار کرنی ہے. میرا رستہ، میرا طریقہ، میری سنت یہ بھی تواڈے واسطے قابل عمل ہے. اور خلفاء راشدین دی سنت بھی، خلفاء راشدین دا طریقہ بھی قابل عمل ہے. فرمایا مہدیین، کیونکہ میرے صحابہ خلفاء راشدین ہدایت یافتہ ہیں. حالانکہ راشدین بھی کافی سی، خلفاء راشدین بھی کافی سی، پر اگر مہدیین نبی پاک نے تاکید فرمائی ہے کہ میرے صحابہ گمراہ ہو سکتے ہیں. میری سنت پہ بھی عمل کرو اور میرے خلفاء راشدین مہدیین دی سنت پہ بھی عمل کرو. جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد نبی پاک دے اہل بیت اور اہل رسول دی سنت قابل عمل ہے، اسی طرح صحابہ کرام دی سنت بھی، صحابہ اور اہل بیت اللہ دے فضل و کرم دے نال اس ممبر تو، اس سٹیج تو امن دی آواز بلند ہوندی ہے، اتحاد دا پیغام ملتا ہے. نہ ساڈے دلان دے اندر اہل بیت دا بغض ہے، نہ صحابہ دا بغض ہے. او ناسبی لوگ نے جنہاں دے دلان دے اندر اہل بیت اور اہل رسول دی نفرت ہے، اور او رافضی نے جنہاں دے دلان دے اندر صحابہ دی نفرت ہے. اسی صحابہ دے بھی غلام ہاں، اور بولو اہل بیت دے بھی. کنیاں صفتاں ہو گئیاں؟ 5. 6ویں صفت، اللہ پاک نے صحابہ کرام تے اہل بیت سارے دی تطہیر دا اعلان کیتا ہے. اللہ پاک نے صحابہ نو بھی پاک آکھیا ہے تے اہل بیت نو بھی، بولو صحابہ نو بھی پاک کیا ہے تے اہل بیت نو بھی. کتے لکھیا ہے؟ قرآن وچ. کتے لکھیا ہے؟ اللہ پاک نے اہل بیت نو پاک آکھیا ہے. کتھے لکھے آئے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، 22 پارہ پہلا صفحہ. اللہ پاک نے فرمایا سورہ احزاب وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ پاک نے اہل بیت نو پاک آکھیا ہے. اہل بیت نو رب نے اہل بیت نو، اللہ پاک نے اسی طرح صحابہ کرام نو بھی پاک آکے آئے. صحابہ کرام دی بھی تطہیر دا اعلان کیتا ہے. پڑھا قرآن تو اج تک یہی سنیا نا کہ اہل بیت پاک نے
और अल्लाह ने आले बैत की ततहीर का ऐलान किया है, रब ने सहाबा की ततहीर का भी ऐलान किया है। सुनी जे आयत सुनावा। अल्लाह पाक ने फरमाया सुम्मा अनज़ला अलैकुम मिन बादिल गम्मे अमनतन नुआसन यग़शा ताइफतम मिनकुम। अल्लाह पाक दा कुरान सुनना ध्यान नाल। इस युग़श्शिकुम नुआसो अमनतम मिनहु व युनज़्ज़िलु अलैकुम नस्समाए मान लियुतहिरकुम व युज़हिब अन्कुम रिज्ज़ शैतान व लियरबिता अला कुलूबिकुम व युसब्बिता बिहिल अक़दाम। क्यों भी हाफज़ो ये आयत किथे आउंदी है? क्यों भी उस्मान? ये 10वां पारा है, ये 10वां पारा है, सूरह तौबा है। अल्लाह पाक ने क्यों भी हाफज़ो इंजी है। वो कितने गए साढ़े निके निके हाफज़ यार इतने बैठे होंगे इंजी है। अल्लाह पाक ने फरमाया सहाबा किराम दी ततहीर दा ऐलान। इज़ युग़श्शिकुमुन नुआस अमनतम मिनहु व युनज़्ज़िलु अलैकुम मिनस समाई मान लियुतहिरकुम। अल्लाह पाक ने फरमाया सहाबा किराम दे बारे लियुतहिरकुम व युज़हिब अन्कुम रिज्ज़ शैतान। अल्लाह पाक ने शैतान दियां सारियां नजासतां दूर करके ते सहाबा किराम नू पाक कर दिता है। आले बैत भी पाक ते सहाबा किराम भी पाक। सुनना ध्यान नाल। असी सिर्फ आले बैत नूं पाक नहीं मनते, सहाबा नूं भी, क्योंकि अल्लाह दे फज़लो करम दे नाल साडे दिल विच आले बैत दी भी मुहब्बत है ते सहाबा दी भी। असी कोई वंडा नहीं पाइया, तफरीक नहीं कीती, मल्ला नहीं मारिया। किसे आखिया सहाबा साडे ने, किसे आखिया आले बैत साडे ने। अल्लाह दे फज़लो करम नाल सहाबा और आले बैत सारे पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं। कई सिर्फ 5 ही मल्ले ने, 5 नहीं सारे ही साडे ने। अल्लाह दे फज़लो करम नाल पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं। सब आल सहाबन भी हमें जान से प्यारे हैं। पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं। सब आल सहाबन भी हमें जान से प्यारे हैं। अबू बकर उमर उस्मान हैदर है मेरा ईमान। अबू बकर उमर उस्मान हैदर है मेरा ईमान। सब नज्म हिदायत है, बूज़र हो या बू सुफियान। सब नज्म हिदायत है, बूज़र हो या बू सुफियान। क्यों हमको न प्यारे हो, क्यों हमको न प्यारे हो, आका ने सवारे हैं। सब आल सहाबन भी हमें जान से प्यारे हैं। पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं। सब आल सहाबन भी हमें जान से प्यारे हैं। मेरा पीर अली हैदर फातेह मैदानों के। मेरा पीर अली हैदर फातेह मैदानों के। हसन
شہزادے ہیں سب جنتی جوانوں کے. ذرا محبت نال کہہ دیو, ذرا گج کے کہہ دیو. پتہ لگ جے اللہ دے فضل و کرم نال صحابہ دے بھی غلام تے اہل بیت دے بھی. میرا پیر علی حیدر فاتح میدانوں کے, حسنین شہزادے ہیں سب جنتی جوانوں کے. زہرا کے یہ تارے ہیں اور راج دلارے ہیں, سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں. پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں, سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں. کنیاں صفتاں ہو گئیاں؟ گنا دو گے؟ 6 گنا دو گے؟ 6ویں تے میں اجے بیان کرنی ہے. چلو تسی میرے تو ایڈوانس چل رہے ہو, اللہ تہاڈی محبت قبول فرمائے. صحابہ اور اہل بیت تے اللہ راضی ہے. صحابہ اور اہل بیت درجات دے تفاوت دے باوجود سب جنتی نے. صحابہ اور اہل بیت دا انتخاب اللہ نے کیتا ہے. صحابہ اور اہل بیت دے نال محبت کرن دا نبی پاک نے حکم فرمایا ہے. صحابہ اور اہل بیت پاک نے, صحابہ بھی پاک نے تے اہل بیت بھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دی شان بیان کردیاں فرمایا فاطمہ تو بضعۃ منی. نبی پاک نے فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے, فاطمہ میرے جسم دا. اے اہل بیت دی شان ہے. صحابہ دے بارے شان سنو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا سجا ہاتھ اٹھایا بے یاد الیمنا وقالا ہاذہی ید عثمان. نبی پاک نے سجا ہاتھ اٹھایا, آپ نے فرمایا میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے. میں قربان جاواں صحابہ کرام تے اہل بیت دی شان. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دے بارے کی فرمایا. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے فرد نے خود بیان کر دینے. نبی پاک نے میرے بارے سوکا الا منافقن علی تو میارے, جڑا تیرے نال محبت کردا ہے مومن ہے, جڑا تیرے نال بغض رکھدا ہے منافق ہے. اہل بیت نو نبی پاک نے معیار بنایا ہے. جڑا اہل بیت نال محبت کرے مومن, بغض رکھے منافق. اسی طرح نبی پاک نے صحابہ کرام دے بارے فرمایا, آپ نے فرمایا من ابغضہم فقد ابغضنی. نبی پاک نے فرمایا جڑا میرے صحابہ نال بغض رکھے گویا انہیں میرے نال بغض رکھیا. جڑا میرے صحابہ نال پیار کرے انہیں گویا میرے نال پیار کیتا. سننا دیان نال صحابہ اور اہل بیت دی شان. نبی پاک نے اہل بیت دے افراد دے بارے کی فرمایا حسن و حسین اہل بیت دے چشم و چراغ اہل رسول. نبی پاک نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. اللہ میرے حسن و حسین شہزادے میرے نواسے میرے پھول جڑا انہاں نال پیار کردا ہے تو او دے نال پیار کر. اسی طرح نبی پاک نے صحابہ کرام دے بارے فرمایا, آپ نے فرمایا اللہ جڑا میرے انصار صحابہ نال پیار کردا ہے تو او دے نال پیار کر. سننا تیان نال صحابہ دی شان بھی نبی پاک بیان کیتی, اہل بیت دی شان بھی بیان کیتی. اہل بیت دے
چشمو چراغ آل رسول تے شہزادے حسن و حسین نبی پاک نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ نبی پاک نے فرمایا حسن و حسین دوویں شہزادے جنتی جواناں دے جنتی جواناں دے جنتی جواناں دے نبی پاک نے شان بیان کی ہے نا اہل بیت دی حسن و حسین جنتی جواناں دے جنتی جواناں دے اور نبی پاک نو کنا پیار ہے حسن و حسین نال وقت تھوڑا ہے تھوڑا جا محبت دا اظہار کر دیں تھوڑا جا پیار دا اظہار کر دیں کیوں بھئی پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے دوویں میرے پھول نے اے خود فرماندے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے دوویں میرے پھول نے اے خود فرماندے نے کیتا نبی پاک انج پیار دا اظہار کیتا اے پیار دا انج اظہار حسن و حسین سونے نے بنے جنتاں دے جڑے سردار حسن و حسین سونے نے کیتا آقا نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے پیار جنہ مدنی دا پایا ہے سونے آقا اپنا لب چسایا ہے کندے آقا جی تے ہوئے نے سوار حسن و حسین سونے نے بنے جنتاں دے دوویں سردار حسن و حسین سونے نے کیتا آقا نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے تک تک جیڑے نانے نونے کھیل دے شکلوں میں دوویں آقا نال مل دے تک نانے نو جڑے تک نانے نو نے کھیل دے شکلوں میں دوویں نے سونے نال مل دے ماں جنہ دی زہرا تے بابا قرار حسن و حسین سونے نے بنے جنتاں دے دوویں سردار حسن و حسین سونے نے کیتا آقا نے جنہ نال پیار حسن و رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی سن ساڈا پیغام رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی اپنا انہاں دوواں دا کردار حسن و حسین سونے نے بنے جنتاں دے دوویں سردار حسن و حسین سونے نے کیتا آقا نے جنہاں نال پیار حسن و نبی پاک نے آل بیت دی شان بیان کر دیا فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ حسن و حسین جنتی جواناں دے تے صحابہ دی واری آئی نبی پاک نے فرمایا میرا ابو بکر تے میرا عمر سیدہ کہول اہل الجنہ جڑے بڑھے ہو کے فوت ہون گے جنت دے اندر انہاں بڑھیاں دے سردار ابو بکر و عمر ہون گے جواناں دے سردار حسن و حسین تے بڑھیاں دے سردار ابو بکر و عمر نبی پاک نے صحابہ دی بھی شان بیان کی تھی آل بیت دی بھی اجے ہور بھی کئی صفات نے مشترکہ اوصاف نے صحابہ اور اہل بیت دے دعائے کرو اللہ سانو صحابہ دی محبت بھی نصیب فرما تے اہل بیت دا پیار بھی نصیب فرما اللہ سانو دو راواں دے درمیان وچ رکھی دو انتہاواں دے درمیان وچ رکھی اللہ افراد تو بھی بچائیں تے تفرید تو بھی بچائیں اللہ غلوب تو بھی بچائیں تے نفرت تو بھی بچائیں اللہ صحابہ اور اہل بیت دی سچی اور پکی محبت دلان دے اندر مضبوط اور قائم فرما اللہ اسے محبت تے موت نصیب فرما قیامت والے دن صحابہ والے بیت دا ساتھ نصیب فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.